جانے اوے ماواں ٹھنڈیاں جاواں ہویا کر دیا نے ماتے قزیم نعمت ہویا کرتے نے میں محبت نال پیغام دیاں گا اللہ دا شکر کر کے تیرے ماں باپ تیرے سر تے موجود نے بے شک وڈیرے ہو گئے نے پر مقدرہ والا ہے قسمتہ والا ہے اور اینا ماپیاں دے لاگے پہ کے سیریاں کریا کر اینا ماپیاں نو کدے اپنے ہاتھ نہ وڈیریاں نو کھانے کھلایا کر کدی اپنی ماں نو کھلایا کر کدی اپنے باپ نو کھلایا کر جانے اور نہیں قدر کرے گا میں تینو کنے ایج دے جوان بخا سکنا ادھر جناب والا کدی او وقت سی رمضان دا مہینہ ہونا اے جناب سیری دا ٹائم ہونا آندہ میں اٹھنا اٹھ کے ویکھنا تے میری بڈھی جی ماں نے رات دی طریقی دے اندر قرآن لے کے بے کے تے پڑھ دیا ہونا توجہ جوانوں میرے وقت خود اللہ جاندہ گل بڑی وڈی ہے ادھر جناب والا آندہ ماں نے قرآن لے کے پڑھ دیا ہونا تے میں ماں نو ویکھنا آندے میں سیری دے ٹیم اس بابرکت ٹیم جا کے ماں دی گود دی اندر سر رکھنا تے میں لیٹ جانا نالے ماں نہ لاڈیاں گلاں کرنیاں تے میں آکنا اماں کنی رات گزر گئی ہے اماں تینو اس ویلے نظر ہوندہ ہے دن میرے پڑھ لیا کر تیری نظر بھی کمزور ہو گئی ہے تے آندے مینو میری ماں نے آکھنا وے میرے بچیا وے میرے لاڈ لیا زندگی تک کی پتہ ہے اگوں زندگی جے رمضان آوے کے نہ آوے اگوں کتے ہنج دے موقع آن کے نہ آن اگوں کتے سیریاں انج سیری دے ٹیم تحجد دے ٹیم وے قرآن پڑھنا نصیب ہوئے کہ نہ ہوئے آندہ اماں نے پڑھی جانا تے میں ماں نو آکھنا اماں قرآن تے پڑھنی ہے اپنے پتر لے کدے دعا بھی کریا کر اپنے بیٹے لے کدے دعا بھی کر دیا کر آندہ میں اینی گل کرنی نا تے ماں نے آکھنا وے میرے لاڈ لیا تینو کہن دی لوڑ نہیں تیری ماں بین آنکھیں ہی دعا کر دی رہی دیئے آندہ میرے سامنے میری ماں نے ہاتھ چک لینے اللہ کو دعا کرنیاں وڈیرے آندہ ہے جدو میری ماں نے ہاتھ چکنے ادھر جناب والا دعا کرنی نا تے میرا کلیجہ ٹھنڈا ہو جانا میں ماں دے لاگے پہ کے کدے سیریاں کرنیاں کدے ماں دے ہاتھ دی پکی روٹی کھانی آتے وقت گزر گیا ہے اے رمضان آ گیا ہے تے ماں رمضانوں تو پہلے ہی فوت ہو گئی ہے ماں اس جہان تو ٹر گئی ہے آندہ سیری دا ٹائم تے ہوتا ہے پر میں اٹھ کے ماں دی چار پائی تے پہ کے تے آنسو بہانا اپنی ماں نو یاد کر کر کے سونیا اے پیارے ٹورتے جاندے نے پر اپنی یادہ چھڑ جاندے نے ایتھے بڑے بڑے ایسے ہون کے او کئیاں جوانی چے باپ دا جنازہ پڑے ہے کسے ماں دا جنازہ پڑے ہے کنیاں تے ایسیاں ماما بہنائیاں ہون گیاں جنیاں جناب تیاں رانیاں سسرال بستیاں نے تے چاہنے اوکا سوکا ویلا ہوئے دھوکا آوے تے اپنی ماں نہ شیلی تھی طرح دھوک وانڈ لے دیاں نے ایک وقت دو بھی ہوندے انہیں نوے تے یاد ہوندے پہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ جانے اے او قاری صاحب سر اور رات دے دو بجے تک دنیا انتظار کر دی قاری صاحب دی آواز سننو لوگ ترسیا کر دے سر آج ہو ویلا آ گیا ہے اور رمضان تے آیا ہے پر قاری صاحب قبران چے جا پہنے جا پچھیا کرنا انہاں دی اولاد تے کولوں آج اپنے باپا دے چہرے نو بے گنو ترس گئے ہونگے اور ماں نہیں ٹر گئے تے باپ نہیں چلا گیا کدی انہاں نو پچھیا کرنا کہ ماں باپ دا قدر کی ہویا کرتا ہے
ادھر ماپے ٹر جانا ہوتیاں جدوں ماپیاں دے بیڑے آندیاں نے بوئے پیر باندیاں نے تے جناب ماں دی چار پائی خالی اپنے بابا دی چار پائی خالی اکھاں ڈول پہ دیاں نے سونیا قدر پوچھنا اونا کلو جنہ دے ماپے ٹر گئے